اک تخت نہ صرف ہلیا بلکہ ٹٹ ای گیا۔ دہلی دا ایہہ تخت ٹٹ چکیا۔ مودی دا جیہڑا غرور ہے نا، اوہ دھدل دے وچ مل چکیا۔ سیکولر بھارت دا جیہڑا چہرہ ہے نا، اوہ پوری طرح ننگا ہو چکیا، بے نقاب ہو چکیا۔ ایہہ مودی دا راج نہیں ہے، ایہہ ظلم دی انتہا ہے۔ اور جیہڑا ایہہ کہندا نا کہ جمہوریت ہے، ایہہ جمہوریت نہیں ہے، ایہہ بدترین آمریت ہے۔ ویسے تاں پاکستان دے خلاف تاں بڑیاں گلاں کردا کہ پاکستان دے وچ آمریت ہے، آمریت ہے، لیکن ایہدے وچ کی ہے؟ آمریت دا الف مادہ وی نہیں ہیگا ایہدے وچ، ٹھیک ہے؟ خالی جیم ای جیم بھری پئی ہے پورے انڈیا دے وچ، جتھے اقلیتاں تاں ہمیشہ ٹارگٹ تے ہوندیاں نیں، اور خاص کر کے ٹارگٹ تے کون ہوندا ہے؟ مسلمان، جو کہ ہمیشہ بھارت دے وچ مودی دی نفرت دا شکار رہیا ہے۔ مینوں ایہہ دسو کہ دنیا نوں ایہہ نہیں پتا کہ جمہوریت ہیگی یا نہیں ہیگی، ہیں؟ کی ایہہ فاشسٹ راج نہیں ہیگا؟ ہن پانی سر توں لنگھ چکیا۔ ایہہ ظلم دی جیہڑی کالی رات ہے نا، ایہہ ہن رہنی نہیں ہیگی۔ اک نہ اک دن تاں چانن ہوندا ای ہوندا ہے۔ ایہہ رات ختم ہون والی ہے۔ بھارت دے وچ اقلیتاں دا بدترین جیہڑا نا اوہ برا سلوک اوہناں نال کیتا جا رہیا ہے اور مودی حکومت خود اس سارے ظلم دے وچ ملوث ہے، بلکہ اتوں خود نگرانی کردی پئی ہے کہ ہاں ہاں کرو، تھوڑا ہور ڈنڈے شنڈے پھیرو ایہناں نوں۔ اقلیتاں دے بنیادی حقوق پامال کیتے جاندے آ، بے ایمانہ تشدد کیتا جاندا ہے، بلکہ بے ایمانہ تشدد دے اتے روز معمول دا جیہڑا نا اوہ اضافہ کیتا جاندا ہے۔ ہن تاں جیہڑیاں عبادت گاہاں نیں، اوہ پہلے وی محفوظ نہیں ہیگیاں سی، ہن وی نہیں ہیگیاں۔ مودی دے جیہڑے ایہہ غنڈے نیں، ایہہ باقاعدہ سرٹیفائیڈ غنڈے نیں، جو کہ دندناندے پھردے نیں پورے بھارت دے وچ۔ اور ریاستی مشینری اوہ صرف تماشا دیکھدی پئی ہے، بلکہ تماشا نہیں دیکھدی پئی، اوہ خود اس جرم دے وچ برابر دی شریک وی ہے۔ میں کیہڑا گلاں کردی پئی ہاں؟ تسی گجرات دے حالات ویکھ لو۔ اوہی گجرات جتھے مودی نے خون دی ہولی کھیڈی سی، اور اوتھے اک واری فیر مسلماناں دا جیہڑا وجود ہے، اوہدا مذاق اڑایا جا رہیا ہے اور اوہنوں مٹایا جا رہیا ہے۔ مساجد اور مزارات نوں جیہڑا نا اوہ مسمار کردے پئے آ، بلڈوزر پھیردے پئے آ، اپنی صرف سیاست چمکاندے پئے آ۔ ایہہ ہتھیار بنایا ہویا ہے اقلیتاں نوں مودی نے اپنے واسطے۔ ہن جیہڑا نا ایہہ چیز پوری دنیا دے ویسے سامنے ہے۔ ریاست گجرات دے ضلع کچھ جیہڑا ہیگا، اوہدے وچ بدترین کارروائی کیتی گئی۔ ساری دنیا نے ایہدے ثبوت دیکھے۔ کچھ ہی دناں دے وچ تن مساجد نوں شہید کیتا گیا، کئی مزارات جیہڑے نیں اوہ مٹی دا ڈھیر بنا دتے گئے۔ آخر ایہہ کداں دا انصاف ہے؟ ایہہ کداں دی حکومت ہے؟ ایہہ ملک ای کداں دا ہے؟ ایہہ ملک ہیگا ای کیوں؟ ایہہ دنیا دے نقشے تے کیوں ہے؟ مقامی جیہڑے اوتھے دے رہن والے لوک نیں، اوہ اجے تک صدمے چوں باہر ای نہیں آندے پئے۔ جیہڑے کمیونٹی دے لوک نیں، اوہ سراپا احتجاج نیں اور کہندے نیں کہ جی ایہہ کارروائی جیہڑی ہے نا، اوہ کارروائی توں پہلے سانوں کوئی نوٹس ای نہیں ملیا، کوئی پیشگی ایہناں نے کوئی اطلاع ای نہیں دتی سانوں، پہلے ایہناں نے انفارم ای نہیں کیتا۔ فورسز آئیاں اور سارا کچھ ملیا میٹ کر کے تے اوہ ٹردیاں ہوئیاں۔ اور جدوں مسلماناں نے اس ظلم دے اتے وضاحت منگی وی ایہہ کیتا کاہدے واسطے ساڈے نال، اسی تہاڈا کی کیتا ہے؟ جدوں اوہناں نے اپنے حقوق منگے یا اپنے حقوق دا سوال کیتا تے اوہناں نوں کی انصاف ملیا؟ نہیں، اوہناں نوں ایہہ دھمکیاں ملیاں۔ احتجاج کرن والے 25 نوجوان جیہڑے نیں اوہ گرفتار کر لئے گئے نیں اور اوہناں نوں سدھا جیل دے وچ پا دتا ہے۔ ایہہ ہے مودی دا نواں بھارت، سوری، نواں بھارت نہیں، اکھنڈ بھارت، سیکولر بھارت، IT Bharat, جدید بھارت، چند تے بیٹھا ہے بھارت۔ ایہہ اوہ بھارت ہے جتھے حقوق منگن دے اتے اگے چک کے قید چ پا دیندے۔ عالمی ادارے وی اس ظلم دے اتے چیخدے پئے آ کہ ہن تاں بس کر جا، اسی وی تیری پشت پناہی نہیں کر سکدے ہن۔ ہیومن رائٹس جیہڑے واچ نیں، اوہناں دی رپورٹ جیہڑی ہے، اوہناں نے مودی دا جیہڑا ایہہ گندا، بھدا، داغدار جیہڑا چہرہ نا، اوہ دنیا دے سامنے رکھیا ہے۔ ایہہ رپورٹ کہندی پئی ہے، شمائلہ نیاز نہیں کہندی پئی۔ رپورٹ کہندی پئی ہے کہ بھارت دے وچ جیہڑیاں خاص کر کے اقلیتاں نیں، اوہناں دے نال بڑا امتیازی سلوک کیتا جاندا ہے۔ خاص کر کے مسلماناں نوں تاں دیوار نال لا دیندے آ۔ اور اس سارے گندے کھیڈ دے وچ جیہڑا نا اوہ بی جے پی جیہڑی ہے، اوہدی حکومت دی جیہڑی مشینری ہے، اوہ استعمال ہوندی ہے۔ پولیس اور انتظامیہ مودی دے اشاریاں دے اتے نچدی پھردی ہے۔ اوہ جیہڑا مرضی میوزک لا دیندا ہے تے اوہ اگوں نچن لگ پیندے۔ مودی بھاویں غزل لا دیوے، اوہ اوہدے تے وی نچن لگ پیندے۔ بہرحال، ماہرین کہندے پئے نیں صاف صاف کہ ہندوتوا دے ایجنڈے دے اتے چلن والی مودی حکومت دا مقصد بڑا واضح ہے۔ اوہ اقلیتاں نوں مٹاؤنا چاہندا ہے، اوہناں دی جیہڑی شناخت ہے، اوہناں نوں مٹاؤنا چاہندا ہے اور اوہناں دی تاریخ نوں مسخ کرنا چاہندا ہے، کچلنا چاہندا ہے۔ اوہناں دیاں جیہڑیاں عبادت گاہاں نیں، اوہناں دے اتے حملے کر کے بھارت دے وچوں ایہناں دا وجود ختم کرنا چاہندا ہے۔ لیکن مودی یاد رکھے، ظلم جب حد سے بڑھتا ہے نا، تو مٹ جاتا ہے۔ اور ایتھے گل صرف ظلم تک محدود نہیں ہیگی۔ مودی سرکار جیہڑی ہے نا، اوہ اندروں ہی اندروں کھوکھلی ہوئی پئی ہے مکمل طور دے اتے۔ اہم ریاستی انتخابات سر دے اتے آئے پئے۔ رام مندر میگا کرپشن کیس مودی حکومت دے گل دے وچ ہڈی بن کے پھس چکیا ہے، نکلدا نہیں پیا۔ مودی کرپشن دے دلدل دے وچ مسلسل پھسدا جا رہیا۔ ایہہ جیہڑی مودی حکومت واسطے ہن اگر اس سمیں تک کوئی راہ ملے گا، ایہنوں چھپن واسطے کوئی راہ جیہڑا ہے نا، اوہ ہن نہیں ملنا۔ ایہہ مودی دی رسوائی جیہڑی ہے، اوہ ساریاں دے سامنے ہے اور ایہنے اپنے واسطے خود اک کھڈا جیہڑا نا، اوہ تیار کیتا ہے۔ سب توں وڈا ایہدے واسطے ایہہ سبب بن گیا۔ عالمی جیہڑے جریدے نیں، اوہ ایہدے بارے چ کوٹ کردے پئے نیں۔ ایون کہ الجزیرہ نے دھماکہ ہی کر دتا ہے۔ اینا وڈا دھماکہ تاں مشرق وسطیٰ وچ نہیں ہویا، جنا الجزیرہ نے کر دتا ہے۔ الجزیرہ دے مطابق رام مندر دی انتظامیہ نے، اوہناں نے آکھیا کہ جی ایہناں دا ہنیری مچائی ہوئی ہے۔ ایہناں نے عام ہندوآں نوں دتے گئے جیہڑے عطیات نیں، اوہناں دے وچ ہی لٹ مار کیتی ہے۔ لکھاں ڈالر دے وچ ہیرا پھیری کر دتی۔ ایہہ اوہی جگہ ہے جتھے 1990 دے وچ انتہا پسند ہندو ہجوم نے بابری مسجد نوں شہید کیتا سی۔ مودی حکومت نے ایسے تھاں دے اتے رام مندر بنایا، سیاسی فائدے چکے، مذہب کارڈ کھیڈیا، لیکن قدرت جیہڑی ہے نا، اوہ ہر چیز دیکھدی پئی ہوندی ہے۔ قدرت کہندی ہے، جنیاں مرضی چھالاں چھڑائیاں مار لا، اک دن تاں انصاف تیرا کرنا ہی کرنا ہے میں۔ ایسے مندر دے وچ کرپشن جیہڑی ہے نا، اوہدے وچ بی جے پی دا جیہڑا بھانڈا نا، اوہ وی پھوڑ دتا ہے۔ آپدے آپ نوں ہندو عقیدے دا محافظ کہن والی ایہہ جماعت، ایہدے تن تے کپڑا ہی نہیں رہیا کہ اپنے آپ نوں ماڑا موٹا ہی کتوں ڈھک ڈھک لوے۔ اوہ کپڑا ہی نہیں رہیا، مکمل طور تے بے نقاب ہو گئی ہے۔ ایہدا سارا بیانیہ دھدل دے وچ ملیا ہے، ملیا میٹ ہو چکیا ہے۔ ایون کہ بھارتی جیہڑا جریدہ ٹائمز آف انڈیا ہے، اوہنے اپوزیشن دی جیہڑیاں توپاں نیں، اوہناں دا رخ ہی صرف مودی ول کر دتا ہے۔ کسے ٹائم we Modi اڈ سکدا ہے۔ بہرحال، اپوزیشن رہنما کہندے پئے نیں کہ مودی نوں کسے دی وی کوئی پرواہ نہیں ہے۔ اوہنوں انساناں دے نال، اپنی قوم دے نال، عوام دے نال کوئی لینا دینا نہیں ہیگا۔ اوہنوں چاہیدا ہے چندہ، اوہنوں چاہیدا ہے پیسہ، اوہ سب توں پہلے ہے۔ آل انڈیا کانگریس کمیٹی دے صدر نے تاں ایسے انکشافات کیتے نیں کہ بندے نوں ہوش ہی نہیں رہندی۔ اوہناں نے رام مندر دے وچ تقریباً 5000 کروڑ روپے دی کرپشن دا پردہ چاک کر دتا ہے۔ 5000 کروڑ روپے دا غبن کیتا گیا ہے۔ سیاسی تجزیہ کار کہندے نیں کہ بی جے پی جیہڑی ہیگی ہے، اوہ طویل عرصے توں رام مندر مہم نوں اک مرکزی سیاسی ایجنڈے دے طور تے استعمال کردی آئی ہے۔ مودی دی سرپرستی دے وچ ہون والی اس کرپشن نے ثابت کر دتا ہے کہ بی جے پی صرف اور صرف مذہب دے نام دے اتے دھوکا دیندی ہے۔ ایہہ گندا کم کردی ہے، دھندا کردی ہے، ایہہ والا عوام نوں بیوقوف سمجھدی ہے۔ آپدی اس تاریخی ہزیمت اور ناکامی نوں چھپاؤن واسطے مودی سرکار نے آپدا اک نواں ڈرامہ رچا لیا۔ اوہناں نے آپریشن سندور دے وچ ہلاک ہون والے آپدے ہی فوجیاں نوں نا، اوہناں دے نال غداری کیتی ہے۔ پہلگام فالس فلیگ آپریشن دی آڑ لئی گئی ہے۔ ایہہ سارا کجھ مودی حکومت دی جیہڑی ہے نا، اوہ دم توڑدی ہوئی، آخری ساہواں دے اتے چلدی ہوئی جیہڑی سیاست ہے نا، اوہنوں بچاؤن واسطے اک گندا کھیڈ کھیڈیا ہے۔ آپدے ہی جواناں دے اتے سیاست، اوہناں دیاں لاشاں دے اتے سیاست۔ ایہہ ہے مودی دا اصل چہرہ، اصل حقیقت۔ بھارتی جریدے دی ہندو نے وی سچائی دا پردہ چاک کیتا ہے۔ دیکھو، اسیں اوہی گل ہے، تہاڈے طرح اوہ جیہڑا کوٹ کردی ہوندی نا کہ لائٹ کیمرا ایکشن، اوہ نہیں کریدا۔ حقائق دے اتے گل کریدی ہے، اوہ چیزاں دکھائی دیاں نیں، جا کے اپنی پڑھ سکدے آ۔ اوہناں نے آکھیا جناب کہ بھارتی جیہڑے وزیر دفاع راجناتھ سنگھ نیں، اوہناں نے آپریشن سندور دے سچ نوں جیہڑا نا اوہ پورے 13 مہینے تک اوہناں نے آکھیا کہ جی چھپائے رکھیا اور 13 مہینے تک جھوٹ بولدے رہے اور اوہناں نے فوجی جواناں دی قربانی دا سرعام مذاق اڑایا۔ کانگریس دے رہنماواں نے راجناتھ سنگھ نوں جیہڑا نا اوہ آڑے ہتھوں لیا کہ بھئی آیا تیری تاں شامت آئی ہے۔ اوہناں نے آکھیا کہ راجناتھ سنگھ جواناں دی ہلاکت دے اتے جھوٹ بولن آلا اک بزدل انسان ہے۔ اور ایسے جریدے دے مطابق، دی ہندو جیہڑا ہیگا، ایہدے مطابق ریٹائرڈ ونگ کمانڈر انوما اچاریہ نے مودی حکومت نوں وی آڑے ہتھوں لیا۔ اوہناں نے ایہنوں سیاسی مفاد واسطے آپدے ہی فوجیاں نوں دھوکا دین والی تاریخ دی بدترین حکومت قرار دتا ہے۔ سابق بھارتی فوجی افسر کرنل روہت چوہدری دا بیان وی مودی دے منہ دے اتے اک بہت کرارا جیہڑا نا اوہ تھپڑ ہی ہے۔ اوہناں نے آکھیا کہ مودی دی ہندوتوا پارٹی صرف الیکشن جتن واسطے فوج دے نام دے اتے سیاست کردی ہے اور اوہدے اتے ٹاکی ماردی ہے۔ بھارتی اپوزیشن ہن سڑکاں دے اتے ہیگی ہے۔ اوہناں نے جھوٹ دے اتے قائم مودی حکومت توں فوری اقتدار چھڈن دا مطالبہ کیتا کہ ہن جان چھڈ دے اس کرسی دی، ہن بہہ جا کسے پاسے نوں۔ جنا بیڑا غرق توں کرنا سی بھارت دا، کر لیا ہے۔ ہن ایہنوں آخری ساہواں دے اتے چل لین دے۔ اور قوم توں معافی منگن دا وی آکھیا کہ جیہڑا میں تہاڈا بھٹھا بھایا اے، مینوں معاف کر دیو۔ بڑے بڑے صحافی، نامور صحافی نیں، معروف صحافی جیہڑے سجیت نائر نیں، اوہناں نے مودی دا پورا کچا چٹھا کھول کے رکھ دتا اے۔ اوہناں نے انکشاف کیتا اے کہ مودی حکومت واسطے فوجی جواناں دیاں جاناں کوئی وی معنی نہیں رکھدیاں، کوئی قیمت نہیں ہیگی۔ صرف اقتدار دی جیہڑی ہوس اے نا، اوہ چاہیدی اے ایہنوں۔ اوہ کرسی حاصل کرن دا ذریعہ اے ایہدے واسطے۔ آپریشن سندور دے وچ بھارتی فوجی جواناں دی موت نوں چھپاؤنا کوئی فتح نہیں ہیگی سی، بلکہ ایہہ مودی دی ہار دا سب توں وڈا اور واضح اعتراف اے۔ لیکن مودی دے سامنے اک ہور نویں دیوار کھڑی ہو گئی اے۔ مودی حکومت نوں ٹکر دین واسطے ہن اک ہور جماعت آئی پئی اے، کاکروچ جنتا پارٹی۔ ایہہ اک نویں اور وڈی سیاسی قوت بن کے ابھری اے۔ مودی دا مقابلہ ہن عوامی جیہڑا غیظ و غضب اے نا، اوہدے نال ہیگا۔ عالمی نشریاتی ادارے CNN دے مطابق بھارت دے وچ نوجوان سڑکاں دے اتے آئے پئے نیں۔ اوہ مختلف سرکاری امتحانات دے جیہڑے پرچے نیں، اوہ لیک ہون واسطے متعدد واقعات وی سامنے آئے نیں اور ایہناں امتحانی پرچیاں دے لیک ہون دے کر کے لکھاں طلباء جیہڑے نیں، اوہناں دے مستقبل دے اتے وڈا سارا سوالیہ نشان اوہ لا دتا گیا۔ مودی سرکار نے نوجواناں دا روزگار کھوہ لیا اے مکمل طور دے اتے۔ نوجواناں دے وچ ہن شدید غصہ وی اے، تاں کر کے اوہ احتجاج کردے پئے اے۔ مودی حکومت دے گزشتہ 10 سالاں تک ایہی ٹریک ریکارڈ رہیا اے، جو کہ ایہدے واسطے شرمندگی دا باعث بنیا۔ ایہناں 10 سالاں دے دوران تقریباً 90 امتحانی پرچے لیک ہوئے، جیہدے توں 6.5 کروڑ توں زیادہ طلباء دا مستقبل مکمل طور تے تباہ ہویا۔ ایہہ 6 کروڑ طلباء نہیں ہیگے، ایہہ 6 کروڑ خاندان نیں جیہڑے متاثر ہوئے نیں۔ ایہہ مودی دی ہیش ٹیگ گڈ گورننس، اوہدا جنازہ موڈھے دے اتے رکھ کے چلو جی دفنا دتا اے۔ مودی دا کھیڈ ختم ہو چکیا اے۔ دال گلنی نہیں، ایہنوں پکاؤن دا کوئی فائدہ نہیں۔ چولہے وچ اگ بال کے دال رکھن دا کوئی، کیونکہ گلنی نہیں ہیگی۔ ایہہ دال رہی نہیں، ایہہ وٹے نیں۔ تے وٹے کتھوں گلنے نیں؟ وٹے تاں وجنے نیں اور وجدے پئے نیں۔ مودی نے مذہب دے نام دے اتے سیاست کیتی اے، سیاسی مفادات دے اتے پاکستان دے وچ وی دہشت گردی کیتی اے، آپدے فوجیاں دا سودا کیتا اے، نوجواناں دا مستقبل تباہ کیتا اے، اقلیتاں دے اتے ظلم دی انتہا کیتی اے۔ لیکن ہن ایہہ پہلے والا دور نہیں ہیگا، ایہہ بڑا ڈیجیٹل دور اے۔ عوام کوئی ستی نہیں پئی، جاگدی پئی اے۔ اوہ ظلم دا حساب ہن انگلاں تے گن گن کے کردی اے بھئی آہ آہ کیتا اے ایہنے، فیر ایہدے نال ایداں ایداں کرنی۔ مودی دا فاشسٹ ایجنڈا ہن بھارت نوں مزید تباہ کرے گا اور جیہڑی تبدیلی اے نا، ایہنوں کوئی روک نہیں سکدا۔ مودی سرکار دے دن جیہڑے نیں نا، اوہ ہن الٹی گنتی ایہدی شروع اے، گندا ہی پیا ویسے، کسے کھڈ لائن لگ کے دن گندا ہوئے گا کہ ہن میرے نال کی بندا اے۔ ایہہ عوامی غصہ ہن مودی دے اقتدار نوں بالکل ہی ملیا میٹ کرے گا اور اپنے نال ہی بہا کے لے جائے گا۔ کیونکہ جیہڑا ملک نہ تاں اپنے آسے پاسے چنگا سلوک کردا اے، اوہ ملک نہ تاں اپنے ہمسایاں دے نال صحیح چلدا اے، اوہ ملک نہ تاں اپنے ملک دے وچ رہن والے باقی جیہڑے لوک نیں اوہناں دے نال چنگا چلدا اے۔ بس صرف اور صرف صبح، دوپہر، شام سازشاں، سازشاں، سازشاں بننیاں نیں۔ اوہ ملک کدی کامیاب نہیں ہو سکدا اور سیکولر بھارت تاں کدی بن ہی نہیں سکدا۔ بہرحال، ایسے مدعے دے اتے آپاں گل بات کراں گے کہ بھارت دیاں ایہناں ناکامیاں دے پچھے بیسکلی وجہ کی اے، مقاصد کی نیں اور عالمی برادری جیہڑی اے اوہ خاموش تماشائی کیوں بنی بیٹھی اے، پھڑدی کیوں نہیں ایہنوں، نتھ کیوں نہیں پائی جاندی؟